لو جی ویر جی، کالی نے سانوں بڑا پریشان کیتا سی۔ کالی جیہڑا سی نا اندر بگ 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 لائی ہوئی سی۔ تے ایہنے نا صبح وی اسیں کڈھیا، ایہنوں پشاب پشوب کرایا تے فیر ایہنے نا اوہی کم کیتا۔ میں کہیا پتا نہیں ایہنوں کی مسئلہ، مینوں فون آیا تے میں ایہنوں بھجایا، فیر میں باہر لے کے آ گیا واں۔ ہن ویکھو پشاب کردا پیا۔ حسنین جیہڑا نا اوہدے سر تے ہتھ ماردا پیا، سام علی۔ اوہنوں کنا پشاب آیا سی، توں اوہنوں باہر ہی نہیں کڈھیا۔ اوہ ایتھے رہن دے، ایتھے ہی ویہلا ہون دے اوہنوں، صحیح طرح خالی کر۔ جنی دیر جانور خالی نہ نا ہووے تے جانور جیہڑا نا سکون نہیں لیندا، فیر ایہدا نا دماغ خراب ہو جاندا اے تے بڑا بھونکدا کتا ساڈا۔ گھر ایہہ بہت سمجھدار اے، گھر جیہڑا ایہنے گند نہیں پان دتا اپنا۔ باہر آیا، ایتھے آ کے جیہڑا نا پشاب شروع کرن ڈیا۔ ایہہ سام جیہڑا نا کراندا پیا ہن پشاب ایہنوں۔ اوہ ویکھو ساڈے لیلے وی چھڈے ہوئے نیں ایتھے، لیلے چردے پئے نیں۔ نہ بھجا ایہنوں، پشاب پشوب کرن دے۔ سام نے بھائی دوڑ لواتی اوہدی، اگے لا لیا اوہنے، اوئے توں کیسا۔ اوہنے کہیا میں بھجانا واں ایہنوں۔ ہاں، دوڑاں لاندا نا صحیح۔ آہو، تیرے توں اگے لنگھ جانا ایہنے۔ ہن ایہنوں ہن وائرل کیوں نہیں ہون ڈیا؟ وائرل کیوں نہیں ہون ڈیا؟ یار، ویڈیو لوک لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، وائرل ہو جائے گا۔ اچھا، تے کہہ نا فیر ایہناں نوں۔ جی لائک کرنا، شیئر کرنا، کمنٹ کرنا تے بیل بٹن نوں ضرور دبانا اے۔ اچھا، ویکھ لو، تہانوں بچہ وی سمجھان ڈیا تے تسیں کہندے جیہڑا نا ویڈیو نوں لائک we کریا کرو، اگے شیئر we کریا کرو تے ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو۔ سام، ایہدے گل چوں لاہ دے، رسا لاہ لا پتر۔ میں تہانوں نشئی دا نا وہانا واں، نشئی نے کیویں ایتھے رکھیا کی، جیہڑا ایہنے پردے پائے نیں نا سائیڈاں تے، میں تہانوں وہانا واں، ویکھنے آں کی کردا ایتھے۔ اچھا، ویکھو جی، اوہنے گھر پورا بنایا اے ایتھے۔ دیکھو ذرا، ایہنے اپنا دربار بنا لیا نشئی نے۔ او تیری خیر ہووے۔ ایہہ ایہنے جیہڑا نا تانبا تونبا رکھیا اے، لوہا ساڑے گا تے فیر لے کے جائے گا۔ دیکھیا جی ایہناں دے کم۔ چلو، جانے آں۔ ہن گیا میرے کول پیسے لے کے نا، باہر گیا ذرا۔ کہندا ایتھے ہی کھلوئیں۔ میں کہیا پتا نہیں کی رکھیا ایتھے جیہڑا مینوں کھلاردا پیا۔ ایہہ ویکھو ذرا۔ چل جا بھائی فیر۔ اوہنے میرے نال نال ہی رہنا ایہنے نا ہن سامے۔ ایہنے ہونا خالی۔ تاں کر کے ساڈا جانور جیہڑا نا انج کردا اے۔ جدوں ایہنے خالی ہونا ہوندا اے نا، تے بڑا رولا پاندا اے۔ ہن بالکل خالی کر دتا ایہنوں، ہو گیا فری، ہولا ہو گیا ہن۔ بڑا ایہنے رولا پایا، کسے نے باہر ہی نہیں کڈھیا جا کے تہاڈے توں۔ وچارا ایڈا بولدا پیا سی۔ نہیں جاندا اوہ، کتے وی نہیں جائے گا۔ جتھے میں اوہنوں کہواں گا، اوتھے ہی کھلوئے گا۔ السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ چڑھدے پنجاب والے وی تے لہندے پنجاب والے وی۔ ویر جی، اج اسیں نا اپنے جانور نوں لے کے آئے آں باہر، تے میں کہیا اپنے بھراواں نوں وہاواں کہ اسیں ایہنوں نا باہر لے کے آئے آں تے ساڈے نال شوق کرن جیہڑے میرے شکاری بھرا نیں۔ ایہہ ویکھو ہن بڑا پھردا پیا تے موسم اللہ پاک نے اج بڑا پیارا بنایا ہویا۔ صبح دی بارش پے رہی اے۔ صبح دا جیہڑا نا بڑا سکون اے، بڑی تیز ہوا چلدی پئی تے ویکھو فیر جیہڑا نا پشاب کرن لگ پیا۔ ایہدا ذرا پیٹ خراب ہویا، ایس وجہ توں وچارا پریشان سی۔ ایہدا کھوتا اوہ وے۔ لو جی، آہ کھوتا جیہڑا آہ جیہڑا کھوتا تسیں ویکھدے پئے جے نا، ایہدا مالک جیہڑا نا، اوہ وی نشہ کردا اے۔ تے ایہہ وچارا سمجھ لو کہ ایہہ شکر ایہنے اللہ دا کیتا کہ ایہنوں ایہہ گھاہ لبھا، گھاہ کھاندا پیا، نہیں تے ایہنوں پٹھے وی نہیں ٹائم نال پاندا۔ تے ایہہ غریب دا بال جیہڑا نا انج ہی سڑک دے اُتے جو کے، ریڑھی دے وچ جو کے نا کھلار دیندا سی صرف، تے محنت مزدوری کردا سی، پیسے کماندا سی، اپنا نشہ کر لیندا سی۔ تے ہن ایہہ کتا ایہہ جیہڑا نا میرا اودھر چلا، اوہدے ول ویکھو ذرا۔ ہیں؟ کتھے؟ بھٹھے دے وچ جے۔ کتھے ای؟ کنے؟ دو۔ جا۔ چٹے۔ ویکھے نیں توں؟ کنے رکھے؟ اوہ وے جگی کی پین لگ پئی اوہنوں جا۔ اوہ جگی ویکھ۔ وکھا ہاں مینوں۔ بھج۔ جمعے دا دن سی۔ توں ویکھے سن؟ او جا۔ ایہنے خرگوش ویکھے نیں، آہندا خرگوش وکھانے آں تہانوں، وکھانے آں تسیں ساڈے نال۔ چھڈ کے نا چلا جاندا جے۔ ہیں؟ اودھر نے ویکھ لا جگی نوں۔ جگی سگوں شکار کرے گا، چل توں ویکھ سو۔ کتھے ہیگے نیں؟ ایہہ اوہنے رکھیا، ایہہ جیہڑا، ہاں۔ ایہہ کپ۔ اچھا۔ تے دو اوہ چھوٹے بچے والے جے۔ اوہنے کیوں چھڈے نیں ایتھے؟ ہیں؟ اوہنے کیوں ایتھے چھڈے؟ چھڈ دیندا اے نا۔ لبھ ہاں، لبھ، لبھ۔ بھج بھج کے لبھ۔ ایہہ آ کے چھڈ دیندا اے تے کھاندے کھوندے رہندے نیں۔ اجے نہیں تے لے کے آؤ، جیہڑا موجے ہونا کم نہیں کردا۔ آہو۔ اوہ بھائی جے۔ اچھا۔ گھوڑی وی نال لے آندا اوہنے کوئی تن نکا نا۔ اوہ چھانا، ہاں؟ اوہ لما چھانا جیہڑا کالا جیہا۔ لما چھانا نہیں، اوہ وی نشہ کردا جنہاں نال بہہ کے۔ ہیں، سارے نشہ کردے نیں۔ اوہ وی کردا۔ ایس پارک دے وچ بڑے ای نشئی نیں، بڑے نشیڑی ایس پارک دے وچ نا، ایسا ایہہ ولگن دے وچ آ گئے نیں، سوری پارک کہہ تا۔ تے ایہدے وچ اینا کو نشئی اکٹھا ہو گیا نا، تے جو نشہ کرن والے نیں نا، 10، 15 جیہڑے بندے نیں، 20 بندے نیں، جنے وی نیں، سارے ایتھے آ کے نشہ کردے نیں۔ تے جیہڑا ساڈا ایتھے چودھری نیں وچارے، اوہ تے کسے نوں کجھ کہندے نہیں، بہت اچھے بندے نیں۔ تے لیکن نشئیاں واسطے بڑی پیاری جگہ بنی ہوئی اے۔ نشئیاں نے شکر کیتا۔ تے اس توں بعد ایتھے کرکٹ بچے کھیڈدے نیں، اوہناں نوں ایتھے بڑا انجوائے کردے نیں بچے، کرکٹ کرکٹ وی کھیڈدے نیں۔ کتھے بیٹھے نیں؟ اوہ درخت تھلے تن چار اوتھے بیٹھے ہوندے نیں، مین وی نال ہلیا اوتھے۔ اینے نشئی آندے نیں۔ تے چلو سانوں کی لگے۔ جیہڑا دوسرا بھائی جان اے، جیہدی چٹی والی داڑھی اے۔ آہو۔ اوہ لو، اوہدے خرگوش، کہندا میں تن بچے اوہ وی پالے نیں، چھترے۔ اچھا۔ اوہ ایہناں نے ماں دا سر پالنا، ایہناں دا نشہ ای نہیں پورا ہوندا، ایہناں نے کی شوق کرنے نیں تے نہ ایہناں نے کجھ پالنا۔ ایہہ بس انج ڈرامے بازی کردے نیں۔ اوہ وے توں جگی ول ویکھ، جگی کڈا خوش ہون ڈیا ای، چیک کر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، جگی دے کم ویکھ توں۔ نشہ والے نوں پتہ نہیں ایہناں ملدا کی اے۔ ایہہ نشئی پتر، ایہناں دا گھر بار خراب ہو جاندا اے۔ انج ای اپنی زندگی خراب کر دیندے نیں نا۔ ایہہ گھروں وی چھتر کھاندے نیں، باہروں وی۔ ایہناں نے فیر گھر دیاں فیر چیزاں ویچنیاں شروع کر دیندے نیں۔ جدوں چیزاں ویچن تے آندے نیں، فیر گھر والے گھروں کڈھ دیندے نیں، "چلو دفع ہو جاؤ ایتھوں، ساڈے گھر نہ وڑنا۔" انج۔ ہاں۔ جیہڑے کٹر جیہے نہیں ہوندے، جیہڑے انج کر کے چلدے نیں۔ آہو۔ اوہ والے کٹر پھڑدے نیں۔ اچھا جی۔ ہاں، اوہدے نال کی کردے نیں؟ اوہناں نے دو تن نشئیاں نے کٹر پھڑے سی۔ ہاں۔ ہتھاں نے پھڑ کے لے جاندے سی۔ اچھا جی، ویکھو جی، ساملی دی تسیں گل سنی اے۔ ساملی کہندا اے کہ اوہ جیہڑے نشئی نیں کٹر پھڑدے نیں، کٹر دے نال لوکاں دے بچیاں نوں وی ڈراندے نیں۔ اس توں بعد جیہڑا نا چیزاں لوکاں دیاں وڈھ ٹک کے گڈیاں چک کے لے آندے نیں ایتھے، گڈیاں چک کے تے لیا کے ایتھے ساری گڈی کھولدے نیں، موٹر سائیکل فیر توڑے چ پا کے ویچ دیندے نیں۔ انج ای کردے نیں نا؟ ہاں جی۔ ایہہ تینوں کیہنے گل دسی سی؟ اسیں ایدھر آندے نا لیلے لے کے۔ آہو۔ چھترے۔ آہو، آہ چھترے چھترے چھڈے ہوندے نیں تے آہندا سی ویکھدے رہنے آں۔ اسیں اوتھے بیٹھے ہوندے ہاں، ہتھاں نال انج کر کے پھڑے ہوندے سی تاکہ کسے نظر نہ آن۔ فیر وی نظر آندے سی۔ کٹر ہے نیں۔ اوہ بوٹی تھلے بیٹھے نیں۔ چیلاں ویکھ کڈیاں خوش ہون ڈئیاں، چیلاں ول ویکھ توں۔ ایہہ ویکھ۔ ٹھنڈے موسم چ بڑیاں چیلاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہن تاں سردیاں آن گئیاں نیں۔ سردیاں آن لگیاں نیں، آہو، سام صحیح کہندا۔ جگی وی خوش ہو گیا پورا۔ جگی دا سویرے ویسی نے لیاندا سی، جگی نوں نا ایہنے صحیح طرح خالی نہیں کرایا۔ جگی جدوں جنی دیر 2 گھنٹے، گھنٹہ، ادھا گھنٹہ پھرے نا نا ایتھے، جگی وچارا خوش نہیں ہوندا۔ اوہ یعنی کہ اوہنوں نا ذہنی ٹینشن لگی رہندی اے۔ جنی دیر اسیں ایہنوں کھولاں گے نہیں نا، اونی دیر ایہہ پیشاب وی نہیں کردا۔ ایہدا میں حساب لایا۔ ہن ایہنے پیشاب پشوب کر لیا نا، ہن ایہنوں میں ہنے گھر لے جاواں گا۔ لو جی ویر جی، تہانوں ساڈا ولاگ چنگا لگا ہووے تے ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر دینا، بیل آئیکن نوں دبا دینا۔ تے فیر وی جے کوئی مزید کوئی ایسا ساڈے کول سین آئے گا، اسیں وچ اس ولاگ دے وچ پا داں گے۔ سانوں اجازت دیو، اللہ حافظ، السلام علیکم۔ بھائی، کتا لیا کے دینا چنگا، مرجائیاں دا چک دے۔ ایتھوں نہیں واپسی جاندا۔ ہاں، ایتھوں نہیں واپسی جاندا۔ لیا دو یار، کوئی جانور چنگا۔ ساڈے پنڈ دے۔